کلیم اللہ آئے تھے چلے گئے میرے سونے ایک دن آنا تو سامی اس دنیا تو کوچ کر جانا میں تو سامی اس دنیا تو رحلت فرما جانا میں میرے امیر میرے پیغمبر پچھلا مہینہ ربیع الاول کا گزرے آوے میرے آقا علیہ السلام 8 ربیع الاول کا دن میں گل مکان لگا جی سنیا اپنے دارا آقا بے ہوشی کی حالت دے اندر نے میرے آقا نو ہوش آیا وے آقا فرماتے نے میری ایسا میرے صحابہ نے نماز پڑھی کہ کوئی نہیں نوجوانوں کہنا میں نہ آئی لام محمد حرمت رسول پر جان بھی قربان ہے میرے پیغمبر کی نماز ضائع نہیں سمجھ دے ایسی نماز پڑھتے کوئی نہیں میرے امیرہ آقا فرماتے نے اے میری ایسا جلدی دس میری طبیعت نہ سادے میرے صحابہ نے نماز پڑھی کہ کوئی نہیں آکھیا سونے باڑا بانگا بلال اذان دے کے آیا سینا آج رو رو کے کہہ رہا سی الصلاۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی آ جاؤ مسجد نبوی دے اندر تواڈے تو بغیر رونقاں مک گئیاں نے جدوں تسی جواب نہیں سو دے اور روتا ہوا واپس ٹر جاندا سی نا میرے آقا نے بلایا حضرت علی حضرت شیر خدا علی نو بلایا حضرت فضل بن عباس نو بلایا انہاں دے کندیاں تے ہاتھ رکھے آوے فرمایا جلدی کرو مینوں مسجد نبوی ول لے جاؤ نوجوانوں میرے پیغمبر نے ساری زندگی گناہ کوئی نہیں کیتا میرے نبی معصوم عن الخطا پیغمبر نے آخری ویلے میرے نبی نو نماز دیاں فکراں پہ گئیاں نے میری امیرہ کٹن راتا مصلے تے کھلوتیاں پیر سج جاون اللہ آکھے نہ جاگ اتنا عبادت دے ہو جئی ہوئے آقا نماز نال پیار کر دے مسلماناں دے کافراں دے درمیان جڑی چیز فرق کر دی انہوں نماز کیا جاتا ہے آقا مسجد چ نماز پڑھی تے ممبر تے بیٹھ کے آقا فرماتے ہیں اے میرے صحابہ اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے اور دنیا تے رہنا چاہتا ہے تے رہ لوے یا رب کائنات دی ملاقات کر لوے اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لیا وے صحابہ خاموش نے انہاں دے اندر ایک عائشہ دے بابا حضرت صدیق اکبر دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے یارو پتہ جنا بندے نے کٹھے دن گزارے ہون سفر کیتے ہون ایک دوسرے دے دل دیاں رات دیاں گلاں دا پتہ ہوتا وے عمر فرماتے نے ابو بکر کیوں روندے ہو فرمایا ہن انج لگدا وے جویں مدینہ یتیم ہو جائے گا انج لگدا نبی پاک زیادہ دیر ساڈے اندر نہیں رہن گے آقا اپنے گھر آئے نے یا ربیع الاول دی رات دا دن میرے آقا دی بیٹی کھڑی ہے آقا فرماتے ہیں اپنا کان قریب کرنا اے سیدہ فاطمہ نے کان کیتا آقا فرماتے ہیں میری فاطمہ یاد رکھی ہن تیری تے میری جدائی دا ویلا آ کے آئی فاطمہ تیرے سر تو باپ دا سایہ اٹھ جاوے گا انج لگدا جویں تیرے سر تو ابو دیاں شفقتاں اٹھ جاونگیاں یارو پتہ جنا دیاں دے کولوں ماپیاں دیاں جدائیاں ویکھیاں نہیں جاندیاں تے سسرال اندر بھی ہون اوتھے ہواواں چلدیاں نے آندیاں نے اللہ جتھے میرے باپ دا پیر ہووے اللہ اوتھے ہی خیر ہووے تے اپنے ماں باپ نال بڑا پیار کردیاں نے فرمایا بابا نہیں نہیں ابو کیویں دیاں گلاں کر میں دعا کرنیاں بیٹیاں دے ہاتھ چکے رب کھاتی نہیں مولدا سیدہ عمر تھوڑی ہاتھاں نو اٹھایا فرماندیاں نے آج ای دل بادشاہ اللہ
لین واسطے آیا وے آقا فرماتے نے بیٹی پیاری اے دلدار ٹھکرا تے باہر کوئی عربی نہیں اے جو کرداؤ یتیم بالانو اج کرن تسانو آیا اجڑا باہر کھڑا وینا اے نہیں وینا کہ بچے چھوٹے نے باپ ٹر گیا تے بچے یتیمی دی زندگی گزارن گے اجڑا باہر کھڑا وے کسے دیاں مجبوریاں نہیں دے وینا اے جبریل کھڑے نے مینوں دس رہے نے کہ ملک الموت کھڑا وے آقا نے اجازت دتیاں نے اے سامنے آیا تے آندا سونے میں تانوں تکلیف نہیں دینا چاہتا اے نوجوانوں موت دیاں تکلیفاں سنیا دے آندا اللہ دے نبی جی میرا دل نہیں کردا میں تانوں تکلیف دینا اے رب کائنات دا فیصلہ لے رہنا جتھے رہ لو یا رب دی ملاقات نو پسند کر لو فرمایا میں اللہ دی ملاقات نو پسند کرنا وا اے روح کڈنی شروع کی تھی اے میرے محبت دیاں اکھاں پر سجاندیاں نے صلی اللہ علیہ وسلم فرمایا والذی نفسی بیدہ آخیا مینوں رب دی قسم ہے اج مینوں بڑی تکلیف ہو رہی ہے اے ملک الموت تے آنا سا میں تکلیف نہیں دینا چاہتا مینوں تکلیف ہو رہی ہے دس میری امت کلمہ پڑھن والیاں نو کتنی تکلیف ہوئے گی آخری ویلے تے ساڈیاں فکراں نے نبی پاک نو اور نبیوں میں رحمت اللہ کب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے آقا علیہ السلام تکلیف اندر آقا فرماتے ہیں اے تھوڑا جہا پانی کا پیالہ دیو نا اے پیالہ رکھیا گیا میرے آقا نے اپنا ہاتھ پایا تے میرے نبی نے پانی اپنی پیشانی تے لایا اے فاطمہ کو پتہ چل گیا آج میرے بابا بڑی تکلیف دے اندر نے اکھاں برس گئیاں تے کہندیاں نے آئے واقع بابا ہو آج میرے بابا نو کتنیاں تکلیفاں ہو رہیاں نے آئے واقع بابا ہو اے مسلمانوں میں تے ویکھیا وے اے باپ دی چار بھائی گھر دے اندر پئی ہوے نا اے پکڑ کے روندیاں نے نال لے کے جایا تے ساڈے ابو نو ایس مجلس اندر جویں بیٹھے ہو جناب اپنے باپ دا جنازہ اٹھا کے تے قبرستان دی زینت بنایا تساں دیکھیا ہوئے گا دیاں تے چار بھائی نو چھڈ دیاں ہی نہیں دے اے روندیاں نے اناج اٹھاندا اپنیاں بیٹیاں دے اپنیاں بیٹیاں نال پیار کردا وے دیاں نو پتہ ہے بابا گیا سانو سینے لان والا نظر نہیں آئے گا سانو دلاسے دین والا نظر نہیں آئے گا آج بھی کئی بیٹیاں ایسیاں نے باپ ٹر گیا سسرال اندر مارا بھی کھاندیاں نے لوگ کے رو لیندیاں نے لیکن دسن والا گلا کنوں دسے باپ دے فوت ہو گیا وے میرے پیغمبر علیہ السلام فرماتے نے اللہم بالرفیق الاعلی میرے آقا حضرت فرما جاندے نے سیدہ امی عائشہ فرماتیاں نے فاطمہ پتر انج لگدا جویں اج یتیم ہو گئی ہے یتیماں نو پوچھیا کر اللہ دی قسم میں لکھیا وے باپ ٹر گیا دلاری اٹھیاں دے اندر لوکاں دیاں جتیاں پالش کرتے نظر آندے نے باپ ٹر گیا ہے ہوٹلاں تے برتن صاف کرتے نظر آندے نے چند دن پہلے میں ایک جگہ تے کھانا کھا رہا ایک یتیم بسکٹ لے کے کھڑا وے آتا تھوڑا جہا لے لو میں اپنی امی واسطے کمائیاں لے کے جانیاں نے میرا باپ فوت ہو چکیا وے چھوٹے چھوٹے سکول پڑھن دی عمر ہوندی ہے باپ ٹر جاندا تے گلیاں دے اندر رل جاندے نے باپ ٹر جاندا وے جناب کدی 1 کلو وزن بھی نہیں چکیا ہوندا باپ ٹر جاندا تے
انہوں 10-10 کلو وزن چکنے پہ جاتے ہیں جنہاں کدی کوئی کام بھی نہیں کیتا ہوتا میرے آقا علیہ السلام دے بارے جو سیدہ نے دسیا سیدہ فاطمہ رو رہی نے صحابہ پہ روتے نے کہتا بلال راتا گالیاں آیاں نے ٹر گیا سونا پہیاں لمبیاں جدائیاں نے سیدہ فاطمہ رو رہی نے 6 مہینے لنگ گئے آقا رحلت فرما کے نے حضرت علی نے پوچھا فاطمہ دے کولو آکھیا فاطمہ جدوں تے تیرے بابا ٹر گئے میں تینوں کدی ہسدیاں نہیں ویکھیا سیدہ دا جواب سنیا گے فرماندیاں نے علی جنہاں دے ماں باپ فوت ہو جاندے نے جنہاں دے سر تو شفقتاں دے سائے اٹھ جاندے نے انہاں نوں پھر کدی ہاسے بھی نہیں آندے رب دا واسطہ دے گیا نا اج زندہ نے تے خدمت کریا کر کدی انہاں دے کول بیٹھ جایا کر اپنے یاراں نوں چھڈ کے انہاں دے پیراں تے بیٹھ جایا کر بیوی نال گھنٹا گلاں کرن والیا کدی انہاں دے قریب بیٹھ کے انہاں دے دل دیاں گلاں سنیا کر کدی انہاں نوں ٹائم دیا کر نہیں تے انہاں نوں پوچھیا کر جنہاں نوں ملن واسطے قبرستاناں دے اندر جانا پیندا وے جا کے قبراں تے روندے نے اج بھی کئیاں نے اپنے موبائل دی سکرین تے اپنی ماں دی تصویر لائی ہے کئیاں نے اپنے ابو دی تصویر لائی ہے آندے نے حضرت جدوں پریشان ہونے اپنے مرن والے ماپیاں نوں ویکھ لینے اللہ کام بھی ختم کر دیندا وے سیدہ فاطمہ اپنے باپا دی جدائی اندر 6 مہینیاں تو بعد وفات پا گئیاں لوگوں اے فیصلہ رب دا وے ہتھی دفن جنانوں کریے لکھیے آس انہاں دی بچھڑ گیا دی یاد ہمیشہ دے پل پل یاد دلاندی نوجوانوں نبی آئے تے ٹر گئے ایتھے کسے بھی زندہ ہمیشہ نہیں جے رہنا چند دن پہلے جدوں بارشاں ہوئیاں نے بارشاں دا پانی قبرستاناں دے اندر آیا اور میں کئی قبراں نوں پھٹیاں ویکھیا ایک نوجوان نے نا ایک قبر پھٹی ویکھی تے اودے اندر اینڈ موبائل بھیجیا ایک میں ویڈیو ویکھ کے پریشان ہویا ایڈی کو ہڈیاں دی بھوک قبر دے اندر پئی ہے اے تیری میری حیثیت ہے دادا مان کر میں اللہ کہندے نے منھا خلقناکم وفیھا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری فرمایا سا مٹی تو پیدا کیتا ہے مٹی اندر جانا ہے رب نے مٹی تو ہی اٹھا لینا ہے مٹی تیری زندگی بندیا مٹی موت کا کھانا مٹیوں مٹی ہو کے بچ مٹی دے رہنا اللہ کی قسم آج نہیں کل پتہ میں سنیاں اٹھنا نصیب ہونا کہ نہیں ہونا کافیاں بے فکریاں یار نبی پاک کی سنت کے مطابق اپنا چہرہ کر لے نبی پاک جی میں نبی پاک نے زندگی گزارنے کا طریقہ دسیا اس طرح چل پتہ نہیں جب سب نو پتہ یار مرنا ہی مرنا ہے یہ اندر اختلاف نہیں ہو سکتا جب ایک دن قبر اندر جانا ہے پھر کادا مان کر رہا میں آپ ہاسپٹل کے اندر جایا کر ایک بڑے بڑے نوجوان لکھے ہوئے نے دنیا کی دولتاں موجود نے حسن بھی بڑا ہے خوبصورت بھی بڑے نے بیٹھا کے اوپر انتظار کر کے شفا دا فوت ہو جاتے نے ہاتھ مار دے نے کتے زندگی بچ جاوے اس گل دا تو بندیا مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی کئی زور لا لا ٹر گئے ایس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے یارو قرآن پہ دسدا ہے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے آج نہیں تے کل ساڈا اعلان ہو جانا انہاں مساجد دے اندر اپنی زندگی ایک گزار اینا ہوئے رب دی قسم اگلی زندگی ہمیشگی دی زندگی ہے اگلی زندگی جس وقت دی آسان ہو جائے گی اے زندگی اوکھی بھی لگ جاوے خیر ہے اللہ دے گھر اندر اج وعدہ کرو کل صاحب زندگی رہی تھی اسی نماز ضائع کریں گے ہاتھ اٹھا کے کہو اج تو بعد نماز
انشاءاللہ نماز پڑھا گے اپنے تو چھوٹیاں دا ادب کرا وڈیاں دا ادب چھوٹیاں دا احترام کرنا ہے دے کسی مسلمان کا دل نہ دکھاوے اے اللہ تعالیٰ نے تینوں معاف اس وجہ تو کرنا ہے تو اگر دنیا والی اب تے رحم کرے گا اللہ بھی تیرے تے رحم کرے گا کسی نال زیادتی کر کے نہ سمجھے کہ میں طاقتور ہوں رب کائنات تیرے پتہ نہیں کس ویلے تیریاں ساواں توڑ دینیاں نے تینوں اٹھا کے اب دیریاں دے اندر قبرستان اندر چھڈ دیتا جائے گا اوتھے کم آنا کہ تیریاں نمازاں میں قرآن پڑھنے کام ہونا ہے اے نوجوانوں اے دن اندر کوئی قبرستان جانا پسند نہیں کرتا میں رب کائنات کی قسم اٹھا کے کہہ رہا مینوں تے تینوں ایک دن رات قبر دے اندر گزارنی پینی حساب دینا ہی پینا ہے ایک گل یاد رکھی انتہائی اندر زندگی بسر کر لے اللہ کی دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر اپنی آخرت دی فکر کرم دی توفیق عطا فرمائے اللہ زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے اور جتنے بھی احباب جتو آئے ہیں اللہ سب دا اونا بیٹھنا سننا سنانا خالی شردن اپنے دربار اندر قبول فرمائے بڑے ہی پیارے بھائی رائے